ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم إله العالمين اس محفل پاک اندر رب العالمین تلاوت کلام ربانی کی دی گئی ہے الہ العالمین تیرے محبوب دی ثنا خانی کی دی گئی ہے رب العالمین ٹوٹے پھوٹے الفاظ اندر میں بھی کچھ قرآن و حدیث کیتا ہے الہ العالمین ہم باپ نے سورہ فاتحہ سورۃ اخلاص دروشی پڑھ کے گناہگار دی ملت کیتا ہے رب العالمین سب رو اپنی بارگاہ عالیہ کے اندر شرف قبولیت عطا فرما میرے مولا تیرے عاشق تیرے محبوب دیوانے تیرے ذکر اندر دیوانہ وار اپنی صداواں دے آوازاں نو بلند کرنے سماوے مولا ذکر نو اپنی بارگاہ کے اندر قبول فرما الہ العالمین تیرا اپنا ہے فرمانے ادعونی استجب لک مولا تو ہی تو اعلان کرنا ہے تو کہہ رہا ہے کوئی میرے کل منگن والا مولا تیرا اعلان ہے کوئی میرے کل منگن والا میں انہوں عطا کر دیا مولا جب میں کلا نہیں آیا اتھے بابے بھی بیٹھے ہوئے رب العالمین اتھے جوان بھی آئے مولا اتھے بڑھے بھی بیٹھے ہوئے مولا تو جتے والا دی خیال کرنے مولا آپ ہی نہیں ہوئے تیرے بلائے آیا مولا گناہگار آیا جتے تیرے گھر وچ قرار کرنے اسی سیاکارا اسی بدکارا اسی بدمالا پر مولا سانو اپنے عملوں تے ماننی نہیں سانو تیری رحمت مانے مولا آج تیرا اپنا اعلان ہے تو رحمتاں دا نزول فرما رہے مولا آج مہربانی کر دے ایک رحمت کا چھیٹا بہ گیا رب العالمین ساڈا بیڑا پار ہو جائے گا میرے مولا گناہگار گناہاں دی معافی منگنے مولا معافی عطا فرما میرے مولا سیاکار معافی منگنے معافی عطا فرما مولا بدوالا معافی منگنے معافی عطا فرما میرے مولا جوان بھی رو رہے مولا تینو محمد دی جوانی دا واسطے مولا اینا جوانا دی جوانی نہیں فرما میرے مولا تینو 18 سال دے جوان علی اکبر دا واسطے مولا جوانا دیا جوانیاں وچ برکتاں عطا فرما میرے مولا تینو یوسدان دا واسطے جڑی کربلا وچ علی اکبر نے پڑھی سے مولا جوانا نو اذان دینے والا بنا مولا تینو جوانا دی آہو بقا دا واسطے مولا جڑے پچھلے گناہ ہو گئے نے انہاں نو معاف فرما مولا کوئی اقرار نہیں کردا لیکن اج تیرے حضور تیرے گھر وچ بیٹھ کے اسی قرار کر رہے ہیں منیا مولا تہاڈی گناہاں دی عادت ہو گئی ہے مولا اسی ہر روز توبہ کرنے مولا منیا بار بار توبہ کر کے توڑ رہے مولا اسی منیا اسی گناہ کر کر کے توبہ کرنے پھر توڑ دینے مالک آیت دی رات بخشن والی رات مولا ساڈی گناہاں دی عادت ہو گئی ہے تیری بھی بخشن دی
عادت مولا ساڈے گناہاں نوں معاف فرما مولا اسی تھوڑی دیر واسطے اکھاں بند کیتیاں ہویاں نے جڑے لک لک کے گناہ کیتے نے سانوں وی یاد آ گئے اسی کہتے ہیں سانوں کوئی نہیں دیکھتا مالکا اسی کہندے رہے اسی گناہ کر رہے ہیں سانوں کسے نے نہیں ویکھیا مولا اج من گیا تو تے ویکھدا رہیا ایک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا لکھ گناہ میرا مولا ویکھے پردے پاون والا اے میرے مالکا میرے گناہگار ولنا ہوئے مالکا اتنے بابے بھی رو رہے گی مولا جوان بھی رو رہے نے ایتھے بچے بھی رو رہے نے جنہاں نے علی گناہ کیے تے علی بالغ بھی نہیں ہوئے مولا تینوں انہاں بچیاں دیاں ہوناں دا واسطے مولا تینوں تیرے حبیب دے بیٹیاں دا واسطے مولا تینوں علی اصغر دیاں ہوناں دا واسطے علی اصغر نو جدوں تیر لگا تے جڑی آخری چیخ علی اصغر نے ماری مولا تینوں علی اصغر دیو تے چیخ دا واسطے مولا انہاں بچیاں نے آنسواں دا واسطے مولا اسی توبہ کرنے ساڈی توبہ نو قبول فرما لے مالکا لوکی کہندے بڑے گناہ ہو گئے مولا جننے بھی کر بیٹھے ہاں سانوں بھی پتہ ہے ساڈے جننے بھی گناہ ہو جان ساڈے گناہ زیادہ نہیں تیری رحمت دے دریا زیادہ نے مالکا اج رحمت دا پانی پھیر دے مالکا اسی توبہ کرنے ساڈی توبہ نو قبول کر بڑو قبول کر لے مالکا کوئی تری میری پردے دی حالت میں بیٹھی ہوئی ہے مالکا میری دھیاں پردے دی حالت میں سن رہی ہے مالکا اگر کوئی دھی دکھی ہے او دے دکھاں نوں دور کر دے مولا تینوں نبی دی دھی
مالکا دیا پریشان ہونے ماپیا رات نیند نہیں آؤں تو کتنیاں اپنے گھر میں دکھی ہونے ماما نو چین نہیں آؤں گا مالکا تینوں حسین دی سکینہ دا واسطے مالکا دکھیاں دے دکھانوں دور فرما مالکا اگر کوئی بیمار ہے حسین دے دے مالکا تینوں بیمار دینوں لے دل دی بیماری دا واسطے او دینوں لے دل جنوں تاؤ قبیل میرے جنوں کڑیاں بجیاں رہیاں تینوں ہاتھ کڑیاں لگیاں رہیاں تینوں شدیر کربلا دی بیماری دا واسطے مولا جنہ بیمار سید دے دے یا اللہ جنہ کرم بیمار ہے ان بھی سید دے جنہ ہاسپٹل میں بیمار ہے ان بھی سید دے میرے مولا میں جوانہ کی چیخا سننا ہوا پیا میرے مولا جوانی میں توبہ پہ کر دیں مولا تین میرا جوانا دی جوانی دا واسطے رب العالمین کرا میں کوئی بیمار ہے ہاسپٹل میں بیمار ہے صحت دے دے میری ماں بیمار ہے صحت دے دے میرے مولا جنہ دیا ماں چلیاں گئیاں لے انہاں نے دعا کرنا مولا انہاں دا بیڑا پار کر دے مالکا جنہ باپ چلا گیا بڑے یتیم ایتھے بیٹھے ہوئے بڑے انے قبرستان جا کے کہنا ہے پوری اچھی آ گیا بڑے انے جا کے کہنا ہے میری اچھی آ گیا مالکا جنہ دا باپ دنیا دا چلا گیا ہے او دے باپ دی بندی بروا دے مولا میں آتے پڑھیاں نو جاننا جنہ جوان پترہ دے لاشیاں نو کندے دیتے نے تینوں مالکا اونا بابیاں دیا یا خداریاں دا واسطے جوان تیرے چلے گئے اونا دی بخش فرما میرے مولا ساڑی مسجد اندر سیدادہ بیندا رہا ہے پیر سید مقبول اور شاہی دے درجات بلند کر دے میرے مولا تجھی صدیق دے بیٹے ابو بکر دا بیڑا پار کر دے تجھی مالا سلطانی دے بابے دا بیڑا پار کر دے میاں انعام دے بابے دا بیڑا پار کر دے میرے مولا بیٹے شان سلطانی دے بابے اشرف سلطانی دا بیڑا پار کر دے میرے مولا بھائی نظیر میری رکھو میرے والدین دا بیڑا پار کر دے میرے مولا حاجی یوسف دی ماں باپ دا بیڑا پار کر دے میرے مولا بیٹے یا سلوتی دے بابے دا بیڑا پار کر دے میرے مولا حاجی راز دے والدین دا بیڑا پار کر دے میرے مولا جنہ دے نامانو جان دا میں نام پہ لینا میرے مولا پہ آمد در سلطانی دے پڑھا کے بیٹھے ہوئے در سلطانی پتر بھی بیٹھے ہوئے انہاں میرے بابے نال بڑا پیار کیتے مالکا میرا دے والدین دی بخشی فرما دے میرے مولا جنہ دیا دعاواں دا صدقہ میں بیٹھا ہویا سلطان الواحدین بابا خدا بندہ پیدیام کر دے میرے ابو جی حضور دے درجات نو بلند فرما دے میرے مولا اسی بیدارا کر دے بیدارا کر دے بے اولاد نے جڑے اولاد دے بیٹا
کوئی پتر میرا بیٹھا ہے مولا انہوں پتر دے دے بیٹا کوئی بیٹھا ہے مولا انہوں پتر دے دے میرے مولا بیٹا عبداللہ دفر سلطانی نو پتر دے دے یہ مولا جان دی حفاظت کروا دے میرے مولا اسی مدرسے قائم کیتے نے بچیاں دا مدرسہ بنایا ایتھے مدرسہ بیٹیاں دا بھی بنایا گناہگار نے بھی بنانے پاؤں مدرسہ بنایا میرے مولا مدرسے میں پڑھن والے نو کامیاب کر دے مولا منگل لگیا شرم آؤندی ہے میں بڑا گناہگار تیرے منہ نال منگا تیری زبان نال طلب کرا بڑے گناہ کر بیٹھا مولا میں شرم پہ آؤندی پر مولا تیرا در چھڑ کے جاواں تے کتے جاواں تو آپ ہی تے کہنا منگن والے منگ میں تینوں دے دیا میرے مولا ساڑی عظمت دے موضنات بابا دی عاشق دے درجات بلند فرما حکیم بشارت علی قادری کلندر دے درجات بلند فرما میرے مولا جن نے ساڑے بزرگ چلے گئے میرے مولا بالخطور گوشت تو تبدال کلندر مجدد میرے مرشد کریم کو سلطان سب دے فیض بیان فرما میرے مولا جنہ دے مکان کرائے دینے جدوں چاندے نے لوگیاں نے نکل جاؤ کرائے والے انہوں کوئی ملے دار نہیں مندہ مولا انہوں اپنے مکان دے دے مالکہ ملک پاکستان استقام دے ملک پاکستان دے داریاں دی خیر فرما ملک ملت دی خیر فرما میرے مولا تھوڑی ایجنسیاں دی خیر فرما میرے مالکہ میرے برادر اکبر رانا ڈاکٹر شہزاد سلطانی بیمار میرے مولا صحت دے دے مولا میرے ابو دی مکہ مدینہ دیا سیرا کرنے مولا تھوڑی دعانو مولا دا واسطہ قبول فرما لے جڑے ہون طواف کعبہ کر رہے نے تینوں واسطہ ہی ہونا دے طواف دا جڑے نبی نے گنبد خضرا دے کول بیٹھے آئے نے تینوں واسطہ ہی ہونا دے درود پڑھن دا مولا سڑیاں دعاواں قبول کر لے بھائی محمد حسین مہر دنیا تو چلا گیا مولا یوں دے درجات نہ بلند فرما اقبال پر سامنے چلا گیا درجات نہ بلند فرما میرے مولا جو میں منگنے دے دے مولا میں خاموش ہو کے اپنے دل کی آرزو تیری بارگاہ میں چند کر لگا اے تیرے بندے تیرے محبوب دے دیوانے رو رو کے اپنی آہوداری دے نال رب العالمین تیری بارگاہ میں لگے دعا کر مولا تم نے دلانیاں تختیاں نو پڑھ لے مولا جو منگنے دے دے تیرا وعدہ تو منگن والے نو عطا کر دینا ہے اے میرے مولا اے نہیں اچھی میں بول دے شرمدار نہیں مولا کئی پچھلے سال
تے کل موجود سنون کوئی نہیں ہوں پتہ نہیں اگلے سال کامی ہونا کہ نہیں ہونا میرے مولا سعودی عرب دے وچ رہن والے نے تمام واسطے اجی نواز دی خیر کر دے میرے مولا سبیل بٹ سلطانی ماما جی ہوٹل والے دی خیر کر دے حماد بٹ سلطانی بیٹے دی خیر کر دے انہاں دے کاروبار دن دگنی رات چوگنی ترقی دے دے میرے مولا بڑے پیار کرنے والے لوگ بیٹھے میں ایک دا نام لوا دے ٹائم درکار مولا شرافت پیکر بندے بیٹھے ہوئے نہیں ایتے جناب جٹ سلطانی بیٹھے ہوئے میرے مولا انہی پہن دی مارے سید دے دے انہوں سید عطا کر دے بھائی مٹھو اسلم دی خیر کر دے مجھے دیگر برادران دی خیر کر دے آپ ادھر پانی دی خیر کر دے میرے مولا انہاں پر پتر کوئی نہیں کنو واسطہ علی اصغر دے بچپن رائے انہاں نو پتر دے اے بیٹا سونو بیٹھا ہوئے مولا پتر دے مولا جنہاں نو اولاداں دتیاں نہیں والدین دی خدمت دی توفیق دے میرے مولا تقریباً 20 سال ہو گئے مجھے گناہگار نو اتنے ڈیوٹی دیندے ہیں مولا مسجد انتظامی بلے دار گناہگار نہ محبت کرتے ہیں تو جزائے خیر عطا فرما میرے مولا دل وچ دامت نل کوئی میرے مولا تیری بار جائیں ترلا مارے تو دی توبہ قبول کرنا ایک تجی خمار مار کے توبہ بھی کرنا مالکائنہ دی توبہ نو قبول فرما میرے مولا اس مسجد دے امام مولانا علامہ پروفیسر عبدالرؤف اس بیٹے دی خیر فرما میرے مولا انہاں دے بھائی دنیا تو چلا گیا انہاں دی بہن دنیا تو چلی گئی انہاں نو جنت دے شان مقام عطا فرما میری دادی جان میرے دادا جان نانی جان نانا جان مامی جان ماما جان رب العالمین سب نو جنت دے اعلی مقام عطا فرما مولا جو کچھ منگے ہے وہ بھی عطا کر دے